امبلی وی اینا غریب آ، ایہناں دے گھر منگن والا آیا، ایہہ باہر نکلیا، ایہنوں ویکھ کہندا، "سوری یار، مینوں پتا نئیں۔" بیوٹی پارلر دا بوہا کھول کے کہندا، "باجی، دیگاں پکا لیندے؟" ایہدا ایکسیڈنٹ ہو گیا، پسلیاں ٹٹ گئیاں، سائیکل دیاں تاراں پائی پھرے۔ اک منٹ یار۔ آہ کی یار، اک منٹ، میں سائیکل تے آں ماما، اک منٹ وی میں موٹر سائیکل تے پھرن ڈیا۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ آخر وہ گھڑی آ گئی مقابلے کی۔ یس، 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 یس۔ او۔ سیٹی وی پھکی۔ اسیں ہار گئے آں بھراوا۔ لو جی، اک طرف امبلی تے کھٹا، اک طرف امبلی تے دانش عباس۔ عباس نے تیری بڑیاں تعریفاں کیتیاں، اوہدی کنڈ نہ لوائیں۔ اوہنوں پتا وا۔ ایہنے کہیا عباس ہوئے گا استاد جی، امبلی نوں رول کے رکھ دے گا۔ اوہنوں پتا عباس سٹرگلیا وا، میرے دور دا وا۔ سٹرگلیا۔ ہاں۔ ایہہ وڈی گل کر گیا یار۔ اچھا، تے ایہہ صرف تیرے سر تے بیٹھا ای۔ کیہدے سر؟ تیرے۔ نئیں، فرید آپ بڑی گل سن۔ اپریشیٹ کردا۔ میں جیہڑا جتیا اوہنوں 5000 روپیہ دینا۔ ہاں جی۔ ہاں جی، چلو۔ استاد جی، توں چپ رہنا وا، تینوں 2000 علیحدہ دیاں گا۔ اچھا جی۔ اچھا، نئیں، مینوں تسیں پیسے نہ دیو استاد جی، تسیں ویسے ایہناں نوں کوئی مینوں گلاں کر، 5-5 ہزار روپیہ تسیں کیوں؟ ایڈا اگے مین نہ ہو۔ پیسے نہ دیو۔ آرام نال بہہ۔ نئیں تے فیر اوہنوں کاہتوں تسیں توں پارٹیسپیٹ کر بس۔ بھائی جی، اگوں مین اگوں ہو کے توں اوہ نہ اسیں جے جت وی گئے نا، عوام نے انشاءاللہ کہن گے کمنٹاں چ۔ ہاں جی، جے جت وی گئے۔ تہاڈے کول 5000 نئیں لیندے۔ نئیں، تن لے لاں گے، 1000، 1000 دے داں گے یار، مونہہ تے ویکھ وچارے۔ اچھا، جتے پئے نیں، اوہ جتے پئے نیں مینٹلی۔ بھائی جان، اک سائیڈ تے اگر تیری آڈینس ہیگی نا، ہاں جی۔ تے امبلی وی۔ آہ، کیا؟ سانوں وی کوئی 4G جاندے آ۔ 4G جاندے نیں۔ 4G۔ اسیں ایہناں نال رل سکدے ساں؟ 4G۔ بہت مشکل آ ساڈے نال رلنا تیرے لئی، بہت مشکل۔ نئیں رل سکدے بھائی، ایہدے نال آپاں کی۔ اوئے، پہلے میں شروع کرنا۔ چلو کرو، کرو شروع۔ لو جی، اودھر ویکھ اوئے مرے پھٹے مونہہ، بھمبیری تے سفر کیتا ہوندا، ایدھر ویکھ۔ اچھا، میں جڑنا امبلی نوں آں تے ڈریا دانش پیا ای۔ واقعی بھائی۔ اچھا، ایڈا توں مطلب کتے کوئی نیٹو دی ٹیپ آ وی تینوں جوڑنا۔ ٹھہر جا۔ لو جی، 1000 تک گنن توں بعد توں شروع ہو جانا۔ Okay, okay. ہاں جی۔ اک، دو، تن، چار، 53، 54، 55، 56، 57، 58، 59، 74، 75، 76، 77، 78، 79، 80۔ ایہنوں دے دو 5000۔ 81، 154، 55۔ ہاں، بلب بند کرا۔ 156، 492، 492، 493، 495، 723، 724، 725، 726، 981، 982، 983، 985۔ یار، اپنے بھار تے پیر بس۔ یار، سست آ۔ فرید جت گئے وی نئیں۔ لت تے پرے کر۔ میں کہیا۔ 999، 990، 991۔ اوئے، آ گھروں مقابلہ کرنا اے۔ 992، 993، اٹھ پے۔ 994۔ کتھوں تک پہنچے؟ 996، چار رہ گئے۔ اٹھ پے۔ 997، 998، 999، 1000۔ شروع، شروع، چلو۔ استاد جی، ایہدا منہ ویکھ لو۔ کھوتے دی براش ورگا منہ جے۔ آہدا منہ ویکھ لو، مری کھوتی دا میدا ہوندا۔ فرید بھائی، منجے توں بچہ ڈگیا ہوندا۔ یار، اٹھ کے ہوش پھڑو یار تھوڑی۔ ایہناں دے گھر واپڈا والا بل سٹ گیا تے باہر نکل کے چھریاں مارتیاں، کہندا خط سٹیا ای۔ آہ املی دا منہ وے، گلے چ بلی مری وے۔ آ گیا جانور والا جگت باز۔ اوئے، سدھا سدھا ہو کے بیٹھو۔ او یار۔ ایڈا کنجوس آ۔ 1000 گن لیا۔ ایڈا کنجوس آ، بھاویں ایہناں نے سرمے دی فیکٹری بنائی تے سارے انھے ورکر رکھے۔ لے۔ کہ پان نا۔ واہ، واہ، واہ۔ ایہنے پاؤڈر دی فیکٹری پائی تے ایداں لگے جداں سرمے دی۔ آ تھڑے تے پہلی دفعہ محلے چ چکوترے ویچن والا تے سمجھی جاندے بمب آ گیا ساڈے پر۔ آ چادر لے کے اندر تھڑے تے بیٹھا تے چادر دی بکل مارن لگا، وچ کتا وی آ گیا۔ بڑا بیوقوف بندہ ای۔ نک چوں چوہے کڈھن ڈیا، اک زندہ ای نکل آیا۔ یار، اک جگہ تے گیا، اوتھے پہلے صبح ہلے گئے آ تے ہاں، چلو جی، تہاڈی واری۔ چاہ، پہلے چاہ منگا لئی، چاہ۔ ایہہ مقابلہ سی جگتاں دا۔ بڑا بیوقوف بندہ ای۔ ناشتہ کر لیندے بیوقوف۔ ہاں، بڑا۔ کہہ دے یار، کہہ چاہ۔ جاہل بندہ ای فرید۔ کداں؟ اونٹھ لے کے موٹروے تے چڑھ گیا بیٹا۔ ایہہ وی بڑا بیوقوف بندہ ای۔ ٹرین چ بہہ گیا دو ٹکٹاں لے کے۔ اچھا۔ تے ہسی جا رہیا، نال دا بندہ پچھ رہیا، "کی ہویا ہسی جا رہیا؟" کہندا، "ٹی ٹی نوں لٹ لیا۔" کہندا، "اوہ کداں؟" کہندا، "ٹکٹاں میں آن جان دیاں لے لئیاں تے آؤنا میں ہے ای نہیں۔" ہاں۔ بڑا بیوقوف بندہ ای، کباڑی نال جیم لان ڈیا اک تے۔ ایہہ بڑا بیوقوف اے۔ باہر چلا تے اوتھے رولا پیا وا، کچ چ ککڑی لے کے کہندا میں نال ای گھڑنی۔ جہاز چ۔ یار، ذرا سدھے ہو، ایکٹیو ہو۔ اچھا۔ پانی دے چھٹے مار لئیے بھرا۔ چھٹے مار لو۔ یار، کوئی صحیح گل وی۔ چلو یار، چلو۔ چلو۔ 1000 توں اتے ہو گئے۔ ہاں۔ ہاں بھئی۔ ہاں، کی؟ باندر نال جسو پنجو کھیڈیا ہوندا۔ واہ بھئی۔ ایدھر ویکھ لو، عید والے دن ایدھرلا مگرمچھ نوں تاں چک چک کے جپھیاں پان ڈے۔ اوہ پرلا عید والے دن مر کے سب دی عید خراب کرن ڈیا سی۔ آہ دیکھ توں، ایہدے نال دا دیکھ ایدھرلا۔ ہاں۔ اک میلے تے چلا گیا، پہلے ٹائم we دال، دوئے ٹائم we دال، تیئے ٹائم we دال، تے تیسرے دن وی دال ای۔ تے سڑیا پھرن ڈیا دال کھا کھا، معدہ وی خراب ہویا، داڑھاں وی خراب ہوئیاں کہ یار اینی دال۔ ایہناں دوواں تے لاگوں اک بکرا لنگھیا تے کرن ڈیا بے۔ اوہدے ول دیکھ کے کہندا، "پھر تر توں، تیرا تاں کوئی وال نہیں ونگا کر سکدا۔" ایہہ صحیح گل آ، تینوں تاں ایتھے کسے نے کرنا ای نہیں، ایتھے تے صرف دال آ۔ چلو بھئی۔ بڑا بیوقوف بندہ ای، مرغی کرنی سی ایہنے تے اوہنوں کٹے وانگوں رسے پا کے اوہنوں ڈھاہن ڈیا۔ ٹرالا وجا ایہدے چ اک تے اٹھ کے کہن ڈیا، "نہیں لگتا آپ ان کو۔" ادھا کلو دہی منہ تے ڈول کے کہندا، "میں نائٹ کریم لائی۔" کداں نہیں؟ ایہدا کیسا ہاسا نکل؟ اوہدے نال رلیا نا جنگل۔ یار نہیں، اوہدی گل نہیں۔ یار، ادھا کلو۔ دانش نے مرغی رکھی تے اوہنوں گھٹ کے آنڈا کڈھن ڈیا۔ میں کہیا، "ایہہ کی؟" کہندا، "ایہدا پیٹ خراب ہویا۔" ایتھے زور لگنا سی فیر دوبارہ۔ نہیں، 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 میں گھٹ کے آنڈا کڈھن ڈے۔ پھکی نال لسی پیتی ہوندی۔ واہ، واہ، بوہا ڈھو کے ٹیکا پھسایا ہوندا وچ، واہ، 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 کیا بات۔ اوہ کنڈی چ۔ ہاں جی، کنڈی دی جگہ۔ تسی وی سائیکل نوں کناں والا لایا ہوندا۔ کیا بات، ایڈا بیوقوف بندہ ای، لینز لا کے سرما پان لگا، اوہ پچھے چلے۔ لینز لا کے سرما پاؤن ڈیا۔ ایڈا تے اوہ انج کیتا تے اوہ سارے ایدھروں کھچے۔ بعد چوں ایداں کر کر کے اوہناں نوں اگے لیا دے۔ مینوں لگ رہیا کہ ہالے نا میرا 5000 میرے کول ای رہ سکدا وا۔ لیکن گل ایہہ آ کہ تسی ایہہ وی دسنا نال کہ بھا جی دوواں نوں نہیں دینے، دوویں ای ککھ نہیں سی۔ ہاں، ضروری نہیں۔ ہیلپ لائن نوں فون کر کے، سوری، غلطی نال مل گئی۔ اوہ تے سپیشل بندے لبھ کے اک ککڑ ایہناں دے گھر وڑنے تے اوہدے پونچیاں دے وچ سپ رڑیا، اوہنوں کہن ڈیا، "روڑ آیا دہیں؟" ایہدا ایڈا ماڑا مکان آ، لوکی کہندے پہلے کھوہ ہوندا سی۔ فیر؟ آ ہن ایہناں نے پیٹیاں پوٹیاں وا۔ کوشش کرو۔ توں ای کر یار۔ تسی وی کرو کوشش، تسی تھکے ہو۔ ہاں۔ شو کڈھو، اوکھے سوکھے ہو کے مقابلہ نہیں پا بیٹھے۔ باجی، بابیاں بنا بکریاں نہیں چلدیاں، گل بدل لو۔ چل چل یار، جو اج میں تہانوں دساں گا مین کیوں ہوندا بندہ۔ چل، 13-14 دی چابی ہوندی، کوشش کر۔ میں اوہ ای نہیں کر رہیا تے کی پھک پنا ہو رہیا۔ ہاں۔ میں بولنا ای نہیں، میں تہانوں دسنا اج۔ نہیں، آ تاں فیر مین مین ای ہوندا وا۔ گھوڑیاں والی دوڑ چ اپنا گھوڑا لے گیا اے۔ ایہدا بھائی سب توں پچھے تے کوئی نہیں مارن والی شے، اوہنوں دندیاں وڈھن ڈیا۔ ماری۔ نساؤن واسطے۔ ہاں جی، ماری دندی وڈھیو تیز ہوئی۔ ایہنے وی کتیاں والی ریس دے وچ اپنا کتا لوا دتا کہ ایہہ وی دوڑے گا، تے کتا سب نالوں کمزور تے سب نالوں ماڑا، تے کتا ایہدا سب نالوں پچھے تے اوہدے نال آپ وی جا رہیا۔ آ جا۔ یار۔ اوہنوں موٹیویٹ کر رہے آ۔ یار، جوت کر کے اگے نہیں نکل۔ بھائی، ایکسیلنٹ۔ آپ اس توں اگے نکل گیا۔ ہاں۔ تے اوہنوں کہہ رہیا، "بھج۔" اچھا، ایہدا وی ایڈا ماڑا گھوڑا وی ریس چ بھجا تا۔ اوہ سب توں پچھے سی تے جت گیا۔ کداں بھلا؟ اوہ اگلے گھم کے سارے اوہدے پچھے آ گئے، اگوں جتن والا لیگ آ گیا۔ اوہ ساریاں دے چار چار پھیرے پورے ہو گئے، ایہدا پہلا پار کر۔ آہو، اوہ جدوں سارے گھم کے اوہدے پچھے آ گئے نا، اگوں پورا ٹائم ہو گیا سی، اوہ اگے گیا تے جت گیا۔ ایہناں دی وی گلی چ رچھ آیا تے رچھ والے نوں کہندے، "میں تینوں 100 روپیہ داں گا، بوڑھے نوں پوا۔" دانش بھائی گلی چ وڑیا ای آ، اک کھوتا ایداں بھائی چیکاں مارن لگا، ایہدے ول ویکھ کے اوہنوں کہندا، "چپ۔" اوہ چپ کر گیا۔ یار بھائی فرید، ایہدے نال داخل واں توں۔ یار میں یار تینوں بڑی ایہدی سمجھ لگدی۔ یار ہن گلاں کرن ڈئے آ نا، تسیں وی ہولی ہولی۔ نہیں، نہیں، آہ کیہڑی انج کیتا تے کھوتا انج ہو گیا۔ آ پنڈے نوں امبلی تیل تول مل کے مالش کر کے دھپے بیٹھا، اگ پے گئی۔ یار تیل تول مل کے مالش بیٹھے تے اگ پے گئی ویرے۔ ایہدے بوڑھے دی کتے یار تھوڑی جیہی تصدیق تاں کر لیندے، کوئی ماڑا۔ تیل ڈیزل استاد جی جیویں تیل ہوندا وا، اوہ اگ دھپ پئی نا تے گرمی نال اگ پے گئی۔ اگ پے گئی، ہاں۔ جمعے والے دن اپنے بھراواں نوں کہن ڈیا، "رکھیے بڑھے والا ٹریک اج۔" محلے چ فوتگی ہو گئی تے اوہ بابا مریا، ہن روئی جان سارے۔ ایہنے اپنا منڈا کچھڑ چکیا، روندا روندا منڈا نال لمے پا تا۔ نہیں، آہ بہت عقل والی گل جو۔ کوٹ پایا اوہناں نے، ایتھے پھل پایا ہوندا نا اک جیب، ایہنے پنجے نوں لال رنگ کر کے پایا۔ یار، ایہدا اک دوست ٹنڈا سی، دوویں باہواں ہے نہیں سی اوہدیاں۔ تے اوہدی سالگرہ سی تے اوہدے واسطے اوہ لے گیا انج اڈاؤن والے نوں۔ اوہ وچارا اگے رکھ کے صرف انج ویکھی جاندا۔ ڈاکٹر کول ٹیکا لوان گیا، اوہنے کہیا، "بانہہ کر۔" کہندا، "بانہہ۔" کہندا، "نہیں، بانہہ کر مرے۔" اوئے، انج کر کے پروہنے گھروں باہر کڈھے ہوندے آ، چپ کر کے بھائی، میں تینوں کہن ڈیا نا۔ ایہہ لاٹو گھما کے رستہ یاد کیتا ہوندا۔ یار، کر کے پھپھڑ نوں بلایا ہوندا، کیوں توں ہٹدا نہیں یار؟ جنگ چ کوکو موم گئے ہوندے وا۔ آہو، نہیں، نہیں۔ جنگ چ کوکو موم، اوہ بسکٹ دے چھوٹے۔ جنگ چ۔ یار۔ بھائی فرید دے وال ہلدے نہیں۔ میں کہیا ہویا کی آ؟ کہندا یار بھلے سمیں چ کوئی بڈھی ایلفی نال پیار دے گئی۔ ایلفی آلے طرح پیار دے۔ لوکی ریس دھو کے لال ہوندے، ڈارک براؤن ہو جاندے۔ کلا ای نڑ والے اڈے نعرے مارن ڈیا، "مرضی پورے کو آزاد کرو، آزاد کرو۔" اوہ اگے ای مرضی پورا وا تے اوہنوں آزاد۔ مرضی پورے کو آزاد کرو۔ ڈاکٹر سیگا تے آپریشن کرن لگا، ساریاں نوں نرساں نوں کہندا، "کیوں آ؟" حکیم سی، نلکیاں دا کم کردا سی تے حکیم بن گیا۔ ہاں جی۔ مریض اک آ گیا تے اوہدی نبض پھڑ کے بیٹھا رہیا، بیٹھا رہیا، بیٹھا رہیا۔ اوہ کہندا، "ڈاکٹر صاحب، ہن مینوں کجھ دسو، حکیم صاحب، کی گل آ؟" "کجھ وی نہیں، تیرے بوکی پین والی۔" ایہہ وی بڑا غریب سی۔ اینا کو قیمہ کھا کے تے کونسلر نال پنگے لین ڈیا۔ کونسلر نال کہ کونسلر نال؟ ایہہ وی غریب ای آ۔ ایہہ وی ایڈے غریب آ، ایہناں دی بڈھیاں میک اپ تے نہیں کردیاں۔ اچھا۔ فالسا رگڑ کے۔ ایہہ اینے غریب آ، ایہناں دے گھر کلو آٹا آؤندا وا تے پوڑیاں والے پیڑے بناؤندے نکے نکے۔ واہ واہ۔ اچھا، ساڈے نکے نکے تے پوڑیاں۔ گڈ یار، میں ذرا آٹے دا تھیلا لیاندا تے تسیں ذرا کرو تے میں ذرا 2 منٹ، صرف مینوں ایویں 5 کو منٹ دے دیو۔ اینا غریب آ املی۔ یار، پتہ کی گل آ، میری بس ہو گئی، چلو۔ اچھا جی، چلو۔ لگدا 5000 نہیں ملنا۔ چل چل، توں کری جا۔ اینا غریب آ، آٹے دا تھیلا لیا کے نا، تھلے کپڑا وچھا کے وچ آٹا ڈولھ تا تے سارے بھرا انگلاں نال اپنا حصہ ون دے کے، "آہ میرا وا، آہ اینا اینا دے۔" یار، ایہہ اینا غریب آ، ایہناں دے گھر صرف اک نا ایڈا جیہا تولیہ وا۔ تے سارے بھرا لڑ کے کہندے، "ابا جی، ساڈا حصہ دے دیو۔" اوہنے تولیے دے چار ٹکڑے کر تے، کہندا، "اک توں لے جا، اک توں لے جا، اک توں۔" برکی برکی تولیے۔ برکی برکی تولیہ آیا ایہناں دے حصے جائیداد چ۔ ایہناں گھر آٹا آیا وا تے اک بھرا نوں کٹی جاوے۔ کیوں؟ کہندا، "نونہاں چ آٹا لکا کے لائی۔" 13-14 سال بعد کتے آٹا لیان دی نوبت آئی اے۔ اک بھرا آٹا لین چل گیا، باقی انج پانی ترونک کے باہر منجیاں کڈھن۔ ایہہ کی گل ہوئی؟ آہو، ایہہ اچھی گل۔ ہاں، اینے غریب آ، ایہدے دادے دا اک دا منکنا ٹٹیا آٹے دے چکراں چ۔ پچھ کداں؟ کداں؟ ہیلی کاپٹر نے اپر تھالا سٹیا، چپن دے چکراں چ منکنا چ آ پیا۔ ایہہ وی اینا غریب آ۔ اوہ ہیلی کاپٹر نے آٹا سٹیا تے اوہدی پوڑی نال لمک کے جان ڈیا، کہندا، "اینا کو لون وی دے دو، گنھنا نہیں۔" آئی بلیو اینا غریب آ، ایہناں دے گھر منگن والا آیا، ایہہ باہر نکلیا، ایہنوں ویکھ کہندا، "سوری یار، مینوں پتا نہیں۔" ایہہ اینے غریب آ، ایہناں دے گلی دے، ایہناں دے دروازے موہرے منگن والا آیا تے اوہنوں پیراں وانگوں اندر ہی لے کے سارا اسیں کھانے رل مل کے سارے۔ ایہہ اینے غریب آ، اکو ہی برکی ایہنے روٹی دی مونہہ چ پائی تے اندر پائی کاں چھالاں مارن ڈئے چوکر روٹی۔ ایہہ اینے غریب آ، اینے غریب آ، ایہنے پہلی دفعہ صرف آلو بخارا کھادا تے اندروں معدہ کہن ڈیا، "شکر الحمدللہ، ایہنے وی کوئی شے کھادی۔" اینے غریب آ، ایہناں گھر وچ ویاہ سی تے وچاریاں کول لاڑا وی ہے نہیں سی۔ اینے غریب۔ لاڑا وی اپنا نہیں سی۔ ایہدا ابا چٹا سوٹ پا کے صرف گھروں باہر نکلیا وا تے سارے پچھے کہن ڈئے، "یار حوالے رب دے۔" آئی بلیو اینا غریب آ، ایہنے اپنے چھوٹے بھرا کول 20 روپے ویکھ لئے تے اچی اچی ڈیک لایا، وقت پایا محلے۔ ایہدا کزن اتلی جیب چ 50 روپے پا کے پھرن ڈیا تے دوروں کہن، "میرا سلطان آ گیا، میرا سلطان آ گیا۔" آہو، اینا غریب آ، کوئی پروہنا آوے نا، بھاویں جداں دا مرضی، اوہدی جتی پا کے یاراں دوستاں نوں پھرن ٹرن چل جاندا۔ ایہہ اینے غریب آ، اک گھر دے وچ اک روٹی پئی سی، ایہدے منڈے نے جا کے صرف اس روٹی دا ایویں اینا کو لچھا لیا وا تے اوہنوں جتیاں مار مار لیان ڈیا۔ ایہنوں کہندے فضول خرچیاں، ایہنوں کہندے فضول خرچیاں۔ ایڈے غریب نیں، گھر استری نہیں ہے، بھلا کداں کپڑے استری کر کے پاؤندے؟ مینوں لگ گیا پتا، فرائی پین گرم کر۔ نہیں۔ کجی، کجی گرم کر۔ نہیں، کجی گرم کر کے وی نہیں۔ گلے گلے اتے کپڑے پا لیندے، سدھے ہو جاندے۔ اینا غریب آ، ایہنوں بینک دا پتا ہی نہیں ہیگا۔ اوہنوں کہی جان ڈیا، چنگا ہسپتال بنایا کسے۔ بیوٹی پارلر دا بوہا کھول کے کہندا، "باجی، دیگاں پکا لیندے؟" اچھی گل اے۔ آہو، نائی ٹائپ۔ ہے وی ایداں دا ہی آ ایہہ۔ پراپرٹی ڈیلر دا بوہا کھول کے کہن ڈیا، "یار، فرنیچر رنگ کراؤنا سی۔" اوہنے کہیا، "آ جا، کر دینے تینوں۔" بوہا کھولنا سی کسے نہ کسے، توں نہیں کھولیا اے۔ ایہہ وی ایڈے ماڑے آ، سارے بھرا انج کر کے جھولیاں کر کے تھلے بیٹھے، اتوں اک بھرا رس انج انج کرا خزانے لٹا رہیا اتے کھلو کے۔ اینا کو ایہہ وی اینے غریب آ، ڈبل روٹی والے چار پیساں والا نہیں ملدا؟ ہاں۔ اوہ گھر لیا کے تے اوہدے 42 پیس کرن ڈئے بیٹھے۔ نکے نکے ٹوٹے۔ بھویں دو گھٹ ددھ دے پی کے املی ایویں اپنے چاچے نوں کہی ہووے۔ اوہ جھارا بھلوان کتھے دا سی بھلا؟ جھارا بھلوان کتھے لبھے گا؟ گرمیاں دے وچ تاں پانی مک جاندا، صرف ہوش چ ہی آیا وا تے کہن ڈیا، "ہن نہیں میں کسے نوں محلے چ لڑن دینا۔" کتے نال آڈیاں کرن ڈیا ایداں، اوہ ماڑا جیہا مونہہ کھولیا، اوہ اندر وڑ گیا۔ مکے مار مار کے کڈھن ڈیا۔ ایتھے ایداں باہر رکھی اوہنوں کہوے۔ یار، سوری۔ اینی چاہ پیندا وا، کناں چوں پتی نکلن ڈئی۔ ایہنوں ٹیم چ رکھ لیا اوہناں نے کہ PSL کھیڈنا تے سویرے سٹیڈیم آ جی۔ اچھا جی۔ ایہہ ہاکی سٹیڈیم پھرن ڈیا تے نال بابر اعظم نوں فون کرن ڈیا، "گیڑا دے دتا جے نا یار، میں ایتھے پہنچیا۔" کبڈی the player بن گیا، ایں کر کے مار کے چلا تے بعد چ کہندے، "اوئے۔" کبڈی the player ایہہ وی کبڈی the player بن گیا، لنگوٹ بنھے تے چیل چک کے لے گئی ایہنوں۔ کبڈی the player بن گیا تے اوہ ساہی آیا ساہ پاؤن لئی تے اوہنوں کہنا، "مینوں ہتھ نہ لائیں، میرے پھوڑے آ۔" کبڈی the player بن گیا، کتے لنگوٹ نہیں لبھیا تے چٹا شاپر بنھیا۔ نال ایہہ وی کہندے غریب سی۔ اوہ کیپٹن کہندا، "ساہ پا"، کہندا، "نہیں یار، ایہدے نال بھجیا نہیں جاندا شاپر۔" کہندا، "چل ٹھیک آ، فیر ایداں کر، شاپر ڈبل کرا لا۔" ایہناں دے پتا لگیا، ایہناں لڑائی ہو پئی تے ایہناں نوں پتا لگیا بئی اج ریڈ پینی آ تے سارے کچھے پا کے پھرن ڈئے۔ ایہناں دے دل چ کبڈی والی ریڈ پینی۔ ایہہ وی بھائی اوہ سٹینڈرڈ چارٹرڈ بینک نہیں؟ ہاں جی، اوہ چارٹر جیہڑا وی اے، کیہڑا اے جی اوہ؟ جیہڑا وی، دفع مار۔ اوہ سٹینڈرڈ ہے آ۔ ہیگا، ہیگا۔ ہاں۔ کیوں؟ ہیگا بینک، بینک توں ویکھ، کلیپاں ٹٹن نہیں ڈئیاں۔ ویکھ، کلیپاں ٹٹن۔ ہاں۔ لے دے گیا جی۔ تھلے میں اج اینا چارجر نہیں گا۔ ہاں، ایڈا بیوقوف بندہ ای۔ ہاں۔ کہندا، "دیکھ لے، کلیپاں ٹٹن نہیں ڈئیاں۔" اوئے، ہالے بینک تے سی توں۔ اچھا۔ حمام چ نہان وڑیا اوہ۔ سٹینڈرڈ چارجر۔ نہیں، میری گل سن لے۔ ایڈا جاہل بندہ ای، بند ٹی وی ول ویکھ کے سر واہ لیندا۔ ایہہ جاہل نہیں۔ سن وی لیا کر، سن وی لیا کر۔ لتھی جراب وگرا منہ تیرا۔ او بس کر دے، او بس کر دے۔ اک نمبر۔ شاباش، شاباش، شاباش۔ ڈگی چ نانی لمے پئی، بس کر دے۔ میری سن وی لیا کر۔ چلو یار، سنو۔ اچھا۔ ہاں جی۔ 80% تیریاں پرانیاں ای، ایڈا چھا نا۔ اک بوہے وانگوں سن سن کے، چوری چوری کر کے توں لپیٹ لئیاں، مزہ۔ بھاجی، ایداں نہیں نا تسیں اوہنوں کرن دیو جیہڑی۔ میری گل سن لے، بینک توں اگے وی چل جا۔ اوئے، تیرے نالوں تکڑا نا تیلا ہوندا وا گولے والیاں۔ ویکھ لے توں کڈی اچھی۔ کیا بات ہے۔ جگت کر نا کوئی، کیا بات، داد کاہتوں دئی جانا، نچن ڈئے اسیں۔ اچھا، سٹینڈرڈ چارجر دا کی بنیا؟ او بلیئرڈ تسیں کھیلو نا، ساریاں پیساں پا لو، ہاف وی، فل وی، تے اینڈ تے ایداں دی اک کمین رہ جاندی۔ اوہ جیہڑی پیندی۔ کدی اودھر وج جاندی۔ اوہ جیہڑی ذلیل کراؤندی رہندی۔ اینڈ تے باہر ڈگ جاندی۔ او توں فرید وانگوں ہسی جا، ہور کچھ نہیں، گل تاں کامیاب۔ حمام تے گیا امبلی۔ اچھا۔ حمام تے نہان گیا، اوہنے بھائی حمام والے نے کپڑے باہر سٹ تے۔ کیوں؟ اوہ کہندا، "توں کیہنوں پچھ کے وڑیا؟ توں مینوں ایہہ۔" میرا دھیان ایدھر اودھر۔ ٹھیک ہے۔ آ دانش وی چلا گیا حمام تے۔ او سن لے، دانش وی حمام تے چلا گیا تے اوہ کہندا نکلن نہیں ڈیا حمام والا۔ اوہ کہندا میں نہان نہیں ڈیا، میں لکیا واں باہر ڈاہندا پھر۔ ایہہ اچھی گل سی۔ کہندا میں نہان نہیں ڈیا، میں لکیا واں۔ ایہہ وی حمام چ وڑیا تے یکدم حمام چ آواز دین ڈیا، "او موٹر چلائیں۔" کہندا، "توں کدھروں دی وڑیا اوئے؟" چل دفع مار، اگلی گل کر۔ کیوں دفع مار، ساڈی واری۔ یار، گل کرن دے۔ ہن تیرا ہاسا کدھر گیا؟ بچہ وا یار۔ کیہڑا بچہ وا؟ فیر بچہ کر لو، فیر 5000 نہیں سی رکھنا۔ توں اوہ گلاں نال ای شوخے ہو گئے تسیں۔ ایہہ کیہڑیاں 13ویں جگتاں کرن ڈیا وا؟ تینوں ایہدی گل تے ہاسا آوندا، اسیں تھتھے آ مرے۔ ساڈی جگت تے تینوں ہاسا ای نہیں آؤن ڈیا، ساڈیاں جگتاں تیزاب چ ہون ڈئیاں۔ اک رکشے والے نوں ایہنے ہتھ دے تا۔ ایہہ وی رکشے چ بیٹھا، اوہنے کک ماری، دانداں نکل گئے سارے۔ لے بس جگت ہو گئی۔ ہاں، ہور ایہہ جگتاں کرن ڈیا وا۔ یار، فٹے منہ تیرا کاہدا، توں آرٹسٹ۔ او یار، تیرے تے وی فٹے منہ، ہسن تے وی فٹے منہ تیرے۔ تینوں سمجھ نہیں، کملا وا توں، نکی نکی گل تے ہسی جاؤن ڈیا۔ اوہدے لار چون لگ پو تاں وی ہسنا۔ اچھا یار، میرے کن نہ کھاؤ یار۔ کوئی جگت تے تاں ہسا، 5000 دے چکراں وچ جو پاگلاں والیاں گلاں کر گیا۔ او نزاکت زہر، سن لے، میری وی سن لے۔ تقریباً مفتا، میری وی سن لے۔ اللہ معاف کرے، ریس ہوندا، ایداں لگدا آڑھتیے نوں گھاٹا پے گیا۔ ہاں، میں 3600 دا سودا لیاندا سی، توں کداں گھٹا لے؟ لے، اللہ دے بندے، سن تے لیا کر۔ ہاں ہاں۔ چلو کرو گمراہ کرن۔ اک رکشے والے دے پچھے پچھے بھجن ڈیا۔ اوہنے بھائی کھلاریا، کہندا جانا وا؟ کہندا نہیں یار، سر واہنا سی شیشہ۔ اگے شیشہ۔ ٹھہر جا اک منٹ یار، سر واہندا اوہدے مگر نسن دا۔ شیشہ نہیں ہے، اینے غریب۔ نہیں، اوہدے مگر کیہڑا شیشہ لگا؟ ایہو ای تے جگت ہوندی اے استاد جی، تسیں۔ ایہہ کیہڑی جگت ہوندی اے؟ کیہڑی جگت ہوندی؟ اوہ ہے ای اوہدیاں ایداں دیاں۔ یار، اک بندہ ایہہ ٹرک دے مگر نسن ڈیا سی، اوہنے کہیا خیر آ؟ کہندا یار میں نہاؤنا وا۔ ایہہ کی گل آ؟ نہیں، نہیں، اوہدے ٹرک دے وچ کیہڑی ٹوٹی لگی ہوندی؟ شیشے دے مگر کاہتوں، رکشے دے شیشہ؟ اوہدے کول شیشہ نہیں سی، اوہ شیشہ رکشے دے۔ اچھا، اوہنے رکشہ رکایا وا، رکا کے اوہدا شیشہ، اچھا۔ ہاں۔ اوکے، میں کہہ رہیا مگر اوہدے کوئی لگا سی۔ استاد جی، ویکھ لو، اوہدی بچے دی اوئے اچھا یار، چل یار۔ گھنگرو پا کے کیپر کھلوتا، ایڈا بے وقوف بندہ۔ گھنگرو پا کے؟ ہاں جی، اوہ جیہڑے نچن والے۔ ایہہ وی لہنگا پا کے سلپ چ کھڑا۔ یار، املی بھائی۔ یار، کی جگتاں کرن ڈیا یار، املی بھائی، املی بھائی توں لگا منٹ بعد۔ بئی جدوں اس توں بعد اوہ جگت کردا، توں اوہنوں کہنا املی بھائی، ایہہ کی گل؟ نہیں، نہیں، میں کہنا وڈے آدمی، اوہ بچہ، اوہ ایڈی اچھی گل کرن دینا، میں ایہنوں 5000 دے، ایہنوں پھانسی دے دینا، جائز ای ہسن ڈیا وا۔ سوری بھاجی۔ تے سوری بھاجی کاہدی؟ اوہدی پھکی گل تے وی توں ہسی جانا، نہ سمجھ نہ گل۔ اوہ کہوے نالے چوں ایں نوں نکل گیا، توں ہسن لگ پئے گا۔ کیا بات۔ اوہ کہوے میکھا، جگت سی۔ پچھے گھنگرو پا کے کیپر کھڑا، کیہڑے کرکٹ کھیڈدے پیر دا۔ اچھا، ہن کی جگت کر دئیے تینوں؟ استاد جی، کوئی کی، ہن تینوں کی کہواں؟ استاد جی، جگتاں بے بہا کرے، کی کہواں وی جگت اوہ ہوندی آ کہ چار بندے ہس پین۔ او یار، تینوں مطلب اوہ ایداں دی ہوندی، تینوں قائد اعظم دی سم ہوندی اے، ایہہ کہدا۔ آہ دیکھو نا، سانوں ہاسا یار۔ نہیں یار، ایداں دی جگتاں کرے۔ کی میں تینوں استاد جی، جگت ہوندی جنہاں اگلے دا دل خوش ہووے، دل بے ایمان نہ ہووے کہ ایہہ کیہڑی گل کیتی۔ شیشے مگر، اچھا، رکشے مگر دوڑ کے میں وال ای واہنے سی، میں جانا نہیں سی کسے پاسے۔ ایداں تے توں ہن تفصیل چ وڑ جائیں گا۔ میں جدوں گل کردا، مینوں تصدیق کراؤ۔ اچھا، اوہنے کیتی نا، توں اپنے لئی اپنے لیول دی کر دے۔ ہور کی تینوں؟ جدوں میں کردا، 5000 دے چکراں چ روک۔ نہیں اوئے، اوئے، توں نہیں ہن روکنا۔ توں نہ روک۔ ایہہ منڈے دی گل سن۔ اوئے، توں اوہنوں کہہ، بھائی توں ریموٹ نال یادگار چھوٹا کر لیا۔ ایہہ ایداں گل آ یار۔ چل، چل۔ جت جا سدھا، پنج لے کے جان چھڈ۔ توں اوہنوں اوئے، قمیض دا بٹن نپ کے پکھا چلایا ہوندا، چل۔ اوئے۔ کیا بات اے، سکور بورڈ توں شارٹ پئی ہوندی، واہ واہ۔ ہاں، ایداں دی گل کرنا۔ یار، اک منٹ، برج خلیفہ نال کن صاف کیتا، ایداں دی چھوٹی کر لے۔ کیا بات ہے۔ ماسٹر کولوں تیل بدلوایا ہوندا۔ کیا بات ہے۔ واہ واہ واہ، بیلچے تے نیانا کھلایا ہوندا، واہ واہ۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات۔ تہاڈی بچے دیاں بچیاں۔ بیلچے تے نیانا پا کے کھلایا۔ واہ واہ واہ، کیا بات۔ استاد نوں گودی چک کے لیاندا ہوندا۔ آہو۔ یار، نہ ایداں۔ آہ دیکھو یار، نال تصدیقی۔ توں چپ کر۔ او داخل واں توں؟ بس چپ کر، چپ کر، بس۔ یار، کھلے تھاں تے جن چھڈے ہوندے، توں کتھوں ایویں وچ۔ اوئے، انھے دی پسند دیاں شرٹاں لئیاں ہوندیاں۔ یار۔ تھانے چ برات بٹھائی۔ بولے کولوں اچھا گانا سنیا ہوندا، ہٹ جائیدا۔ آرام نال، کلے کلے، آرام نال، چل اوئے۔ ہاں جی۔ اوئے، ایمرجنسی وارڈ چ شغل میلہ کیتا ہوندا ای، چل کر۔ یار، انھے۔ اچھا، ایہدا اک حساب آ۔ ایہنوں جدوں آمدنی نا ہوندی، واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ نہیں، نہیں، نہیں۔ اوہدی گل دا وی مزہ لینا۔ نہیں، نہیں، اوہ نال نال کھچ رہیا نا گل۔ جنی دیر نہیں نا آ رہی سگنل، اونی دیر واہ، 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 واہ۔ نال نال سوچن دا وی دھیان ہوندا۔ چل، چل، بس۔ کیوں کردا وا؟ ہاں جی، گنجے نے پونی کیتی ہوندی۔ کیا بات ہے۔ بڑا جاہل بندہ، پیڈ کر کے لنگر والی لائن چ کھلوتا۔ بھئی اللہ دے بندیا، اوہناں نے گواٹا شاپر مارنا لتاں چ۔ ہاں۔ پیڈ کر کے لنگر والی لائن چ۔ انج کر کے۔ تینوں باؤنسر لنگر آ رہیا وا، اللہ دے بندے۔ یا ڈیڈ کسے نے RO مارنا تینوں۔ اوئے یار، اوہ ہیلمٹ پا کے ٹرین چ بہہ گیا۔ ماما، اوتھے کیہڑی کرکٹ ہون ڈئی اے؟ گینداں وجنیاں تیرے سٹیڈیم لاگوں ٹرین لنگھنی سی۔ ایہہ منافقت کر رہی اے۔ شروع توں ہون ڈئی، تسیں تاں ستے سی۔ اوہ گل سن لے۔ گھنٹہ، 1.5 گھنٹہ، 1 منٹ ٹھہر، 1 منٹ ٹھہر۔ گھاٹا پاؤن والے کیلکولیٹر، گل سن لے۔ اوئے ٹھہر جا 1 منٹ، ماڑے گھر دی نکر، ٹھہر جا۔ کیلکولیٹر۔ سکی ہنڈ چ ڈوئی پھیری ہوندی، 1 منٹ ٹھہر۔ بھلا تی مینوں۔ ایہی کم کرنا تے ہن جگتاں ہونیاں ایداں دیاں وا، کندھ چ مکا ماریا ہوندا، ہونیاں ایداں دیاں وا۔ چنگا بھلا تریا جاندا، کسے نے پھڑ کے کندھ چ ٹھوک دتا ایہنوں، کھیل سمجھ۔ کی کہیا جی؟ ہتھوڑی نال دیہاڑی توڑی ہوندی۔ آ ویکھو، کوئی لاجک تے ہے نا۔ ہاں، واہ، لاجک آ جی ایہہ، ہتھوڑی نال دیہاڑی توڑی ہوندی۔ واہ، واہ۔ تسیں وی تیسی نال دل توڑیا۔ کیا بات، پھوڑے تے پنچر لایا ہوندا وا۔ پھوڑے تے پنچر لگ سکدا جناب، کیہڑی کیہڑی گل آ، کناں تھانی ہوا بھرائی ہوندی۔ واہ، واہ۔ یار، کی گل، توں ہے نہیں آ؟ ایہہ جیہڑیاں رپیٹ جگتاں توں میں نہیں ہسنا بھئی۔ توں اپنیاں نویاں مار، توں نہ ہس۔ ہاں جی، چلو۔ آ ایدھر ویکھو۔ ایہدا ایکسیڈنٹ ہو گیا، پسلیاں ٹٹ گئیاں، سائیکل دیاں تاراں پائی پھرے۔ 1 منٹ یار۔ آ کی یار، 1 منٹ، میں سائیکل تے آں ماما، 1 منٹ وی، میں موٹر سائیکل تے پھرن ڈیا۔ 1 منٹ وی، تینوں میں پانی پھڑا کے فیر نکل جانا۔ اوہ تینوں کھچاؤندا، توں اوہ کیہڑا استاد جی ایہہ جگت پاؤنا؟ 5000 دے چکراں چ کھچاؤن لگا، توں جگتاں کر کے 5000 لے جا کے کھچ کے لے کے جانا۔ اچھا، سوری بھائی۔ توں آ بکواس نہ کر 1 منٹ والی۔ چل یار، فریج چ بلی رکھی ہوندی شروع ہوئی۔ آپاں جگتاں کردے آں۔ بلی میری آ، گانہہ توں نہیں بلی پاؤنی۔ چلو بھائی۔ جانور سب دے۔ اک انھے بندے نوں کہیے وی کوئی مکان اکھاں چ ہویا نا تے۔ ایہہ وی اک نظراں چ۔ ایہہ وی اک انھے نوں کہی جا، تیری دیکھنی نہیں ٹھیک۔ اک بولے نوں ساریاں گھر دیاں گلاں دستیاں، توں اینج کر کے کہندا، کی کہن ڈیا؟ تے مونہہ تیرا بیماری ساری دستی، پر چیک کر کن نوں کی لگا۔ اوئے چل، چلو بھاجی۔ چونک چ بیٹھا توں، چلو بھاجی۔ گونگے بندے نوں کہن ڈیا کوئی گل ای سنا۔ ہاں بھئی۔ کیا بات ہے، بینک چ اگربتیاں لائیاں ہوندیاں، واہ واہ۔ اک دا بھرا لنگڑا، اوہنوں کہی جانا تینوں ہاکی سکھاؤنی آ۔ غلط گل، غلط گل، غلط گل آ۔ لنگڑے نوں کاہتوں سکھاؤنی؟ ہاں۔ لنگڑے دا کی کم آ؟ کی کم آ ہاکی دا؟ بے وقوفا۔ ہاں جی۔ اک بھرا ایہدا ٹنڈا وا، اوہنوں کہندا تینوں فاسٹ بولر بناؤنا۔ کوئی گل نہیں ہے۔ ہاں۔ گل کوئی نہیں۔ گل کوئی نہیں۔ چل۔ گل کوئی گل کوئی نہیں۔ بڑا بے وقوف بندہ وا۔ ہاں، بڑا بے وقوف بندہ ای ایہہ۔ ہاں۔ مستری ہوندا سی، اک ونگا پلازہ بنا تا ایہنے۔ اوہ کہندے، "ایہہ کی؟" کہندا، "بھائی، میں کراں ہوا ہی ہے ایہنوں۔ میں کراں، میں تے۔" ہوا ہی ہے دس۔ پول تے میں کراں ہوا ہی ہے دس۔ پول تے چلے گئے دو۔ ہیں؟ پول تے، آہ جیہڑی اہم آ چھال۔ آہو، آہو، سوئمنگ پول۔ ایہناں نے چھال ماری، اوہ نویں فلائٹ بنی سی کتے۔ اوہ کتے نا باہر نوں نکلدی سی۔ باہر بازار چ ڈگے۔ استاد جی، باس چ آ گیا۔ اچھا، اک گل آ، استاد جی، نہیں۔ چ آ گیا، چ آ گیا، چ کوئی شک نہیں۔ جو جانرا ہے نا، اوہدے چ ایہہ کھیڈے نا، ایہنوں کھڈائیے تے ایہہ اک ای آ وا۔ او یار۔ یار، فیر کلیپ یار، آپ توں کلا ہی کلیپ۔ دو تن شو۔ 5000 روپیہ تسیں لے لو۔ بھائی، دو ہاں، پنج دے دیو، فیر کلیپ۔ تہانوں وی پتہ لگے کلیپ۔ باس پھڑیا جانا کہ ساریاں اوہی جگتاں فیر واپس آ رہیاں۔ اوہ ایہہ نہیں مندے۔ آپاں تے اک وی نہیں پرانی۔ اوہ تینوں تیرے گھر دے نہیں مندے اوئے، پرانے گھر دے بسترے، تینوں۔ ایہہ تے اپنے ماں پیو نوں کہندے ہوندے آ، ہن جے میں ایہناں نوں ویکھیا، پہلے پتہ نہیں کتھے ہوندے۔ ایہہ ہوئی ہوئی ایہہ جگتاں کرن نوں روندا۔ تسیں ہسو بھائی، کملے دیاں گلاں تے ہسو۔ بھاجی نہیں، سوری، اسیں کاہتوں؟ او چل اوئے، پاگل خانے جگتاں کرن آیا توں؟ املی بھائی، ایداں تے۔ او بھائی املی کاہتوں میری اینی عزت کری جانا؟ تینوں کہن ڈیا بھائی املی، بھائی املی کہہ کہہ کے توں میری مت مار کڈھی۔ تینوں سمجھ نہیں لگن ڈئی، تینوں کھجاؤن ڈیا۔ استاد جی، کھجاؤن ہی ڈیا وا، ادھی آمد ہے، فیر کیہڑا مقابلہ کراؤن ڈیا؟ چنگا بھلا بریک آدمی۔ ٹینک دے تا حکومت نے ایہنوں۔ آہ منڈے نوں۔ ایہہ گیم پوا پوا کے اودھر اوہدے کول پوائی جا رہیا، تینوں ایہہ سمجھ نہیں لگن ڈئی۔ اوئے دوہڑے تے ڈانس کرن والیا۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ فریدا، منافقت نہ کر۔ بھاجی، اک منٹ، بچے۔ بھاجی، میں مقابلیوں باہر ہاں۔ ہیں؟ معافی جی، میں۔ ٹھہر، ٹھہر۔ استاد جی، انصاف کراؤ، ایہدی دھون لاؤ۔ نہیں بھاجی۔ یار، توں ڈائریکٹ ہو کے کیوں کہندا بھائی، اک منٹ، میں کہواں گا، توں آرام نال بہہ۔ توں جگت کرنی کرنی، اوہنوں جو مرضی کہہ۔ توں میرے کریکٹراں نال ڈائریکٹ نہیں ہونا، اوہناں نوں نہیں روکنا کہ اک منٹ جی۔ ایہہ رول نہیں ہیگا۔ اوہ بچے نوں فیر گل کرو۔ مینوں کہہ توں، مینوں کہہ، میں کراؤنا بچے کول، کر وی بچے۔ ٹینک دے دتا ایہنوں حکومت نے۔ ٹینک؟ ہاں جی، ٹینک اوہ جیہڑا چلاندے آ۔ ہاں۔ اوہ دتا تے جنگ لگ گئی، سارے ٹینک نکل گئے۔ ایہنوں اوہ کہندے، "توں نہیں کھڑنیا۔" اوہ کہندا، "اگوں کھوتا تے پرے کرو، فیر ہی میں کتے نکلاں گا۔" ہاں۔ تسیں سب سمجھدے او۔ ہاں جی۔ ایہہ ناظرین کہوگی۔ میں، دیکھو جی۔ ایہہ ناظرین کہن گے۔ 5000 ایدھر ای آؤنا۔ ہاں جی، تینوں صرف ایس لئی دینا کہ بوتلاں لوا لئیں۔ تہاڈے سامنے بریانیاں، سموسے۔ نہیں، نہیں، اسیں نہیں لینا۔ دعا وا تینوں ای مل۔ سر، اسیں نہیں لینا 5000 روپے۔ بچے دی گل سنو۔ ہاں، گل سنو بچے دی، کیونکہ بچے نے گرمیاں بہت مشکل کڈھنیاں۔ اگے ساریاں سنیاں۔ اک بندہ ایہنوں کہندا، "یار، اپنی عزت اپنے ہتھ چ ہوندی اے۔" کہندا، "نہیں، نہیں، اوہ تے میری میموری کارڈ چ آ۔" اچھا، گل کر۔ ایہدے بھرا دا آپریشن ہون ڈیا تے ڈاکٹر نوں جا کے آہندے، "کی پوزیشن؟" اوئے، توں ہندسے کرائے آ، کی پوزیشن؟ ہیں؟ یا 86-9 آ گئی یا کی پوزیشن؟ ہیں؟ کنے ٹانکے؟ اوہنوں کہندے کنے ٹانکے ڈاؤن تے کنے اپ؟ ہیں؟ ہیں؟ ارے، ارے۔ ایہنوں کہندے عباس اور فرید، ہاسا اور منافقت۔ چوتھے ٹانکے تے میں 500 لایا۔ چٹا سوٹ پایا ایہنے، چٹا سوٹ پایا تے پیر سارا ای مکھو مکھی۔ میں کہیا، "ایہہ کی ہویا؟" اوہ کہندا، "یار، فٹبال سمجھ کے اک خربوزے نوں لت مارتی۔" یار فرید، آہ گل۔ بھا جی، اوہنوں معاف کر دیو۔ چلو سر، اوہناں کولوں جگتاں لے لو۔ سر، میرے کول مفتی اے۔ نہیں، نہیں بھائی، میں فری ہینڈ دتا، چپ آ تے اپنی مرضی نال چپ آ۔ ہارن گے، ہارن گے بس۔ من لئی ہار بھائی۔ ہاں۔ بھائی، ہم نے تو تہاڈی منصفی تے سانوں یقین اے۔ نہیں یار، توں وچ گل، پتہ کی گل آ، دیکھو، اک ہوندی اے گل آ رہی، بھاویں ماڑی، بھاویں چنگی، آہ سارے نہیں رہے۔ جیہڑا توں وچ انٹرپٹ کر رہیا نا کہ اک منٹ بھا جی، اک منٹ بھا جی، ایہہ ماڑی گل اے۔ اوہ تاں مینوں بھا جی ایداں کیہڑا پتہ نہیں میرے کول 900 بقایا لے۔ نہیں بھائی، ایس گل توں ایہہ مقابلہ جیہڑا نا، ایہہ پینڈنگ رہے گا، دوبارہ فیر ہوئے گا۔ پینڈنگ رہے گا۔ اوہدی وجہ ایہہ آ کہ تسیں جیہڑا ڈائریکٹ کہیا نا ایہنوں کہ اک منٹ ٹھہر جا، آہ بچے ای سن لو، اک منٹ، اوہنوں توں کیوں روکدا رہیا؟ سر، تسیں ادھا گھنٹہ لمے پئے رہے سی، ڈائریکٹ۔ میں بھاویں لمے پیا، اوہنے جگت کیتی، تسیں جگت کر، توں اوہنوں ایہہ کیوں کہہ رہیا کہ اک منٹ ٹھہر جا؟ نہیں، نہیں، اوہدی جگت توں بعد۔ کیوں توں کہیا اک منٹ ٹھہر جاؤ؟ سر، میں بھاویں لمے پیا، پر میں ستا تاں نہیں سی نا، جاگدا پیا سی۔ ہاں۔ تیریاں دو جگتاں مینوں پسند آئیاں وا، اک اک منٹ بھا جی، تے دوسری آہ بچے نوں گل کرن دے۔ ایہہ تیریاں دو گلاں بہت اچھیاں۔ ہاں، توں کیوں کہہ رہیا بچے نوں گل کرن دیو؟ چلو سر، سوری۔ چل کر، اوہ کر، اوہ۔ اللہ پاک تیری وی زندگی کرے، کوئی جانور بدلا تے یا کوئی پھل بدلا جیہدے چ پیر پھساؤنے میرے۔ دل چڑھاؤن ڈیا خربوزے توں۔ ابا جی تھکے ٹوٹے کم توں آئے تے کتا سرہانا بنا دتا، کہندا ایتھے پے جاؤ۔ آ لے۔ ایہہ ایہنے سرہانا بنائی آنا کسے نہ کسے چیز نوں۔ ہائے ہائے۔ 49 کلو دا سرہانا ہوندا ای۔ 49 کلو دا؟ ہاں جی۔ نہیں بھائی، ناظرین۔ نہیں، وائنڈ اپ۔ وائنڈ اپ۔ اسیں کوئی جتے نہیں۔ نہیں، نہیں، جتے۔ نہیں، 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 جتے جو ہارے دی نہیں گل ہیگی۔ گل ایہہ ہے کہ رول نہیں ہیگا۔ ایس بندے دی وجہ توں سارا پروگرام خراب ہویا، کیونکہ ایہہ جگت توں علاوہ اک عجیب جیہی گھرمیٹی جیہی منافقت کر رہیا سی وچ، ایدھروں رکائی جا رہیا سی، تینوں اگے کری جا رہیا، ایہہ گل غلط آ۔ دکان پا لئی ایہنے، دکان پا لئی تے اگلے شو چ پا لئی۔ چلو، آ ایتھے ای پے لین دو آخرلی۔ پیسے نہیں دینے، کرن دیو۔ چلو، چلو۔ پیسے تے ملنے نہیں۔ دکان پا لئی تے گاہک کوئی وی نہیں آندا تے نوٹ چیک کرن والی مشین رکھی۔ ہیں؟ اوہ کی اپنے ای چیک کری جاوے کدی وی کڈھ کے۔ تہانوں وی فیر آخری چیک کر لین دے۔ آہ کی کہہ تا توں؟ میں کہیا آرام نال گل کردا وا۔ اچھا، آرام نال۔ کراؤ جی وائنڈ اپ، نالے 5000 تڑا کے ڈھائی ایہنوں دیو، ڈھائی۔ کوئی نہیں دینا میں۔ گوِندے نوں ملیا اے۔ ہیں؟ گوِندے نوں۔ تے اوہنوں کہندا، اک طریقے نال تیرا پیٹ اندر ہو سکدا۔ اوہ کہندا، کداں؟ کہندا، کیلیاں چوں وڈا گوشت پا۔ گوِندے نوں کہندا؟ ہاں جی، گوِندے نوں۔ ایویں مشورے دئی جاندے۔ ہاں۔ اوہدا پیٹ باہر سی؟ تے غازی آباد کیہڑا گوِندا رہندا وی؟ اوہ تاں ویسے میں اوتھے صلاح نال اک بندے نال کر کے آیا سی بس۔ اچھا جی ناظرین، گل ایہہ آ کہ تسیں دیکھنا کہ ایہنے پائے نیں ایدھرلے کن چ قطرے پائے، اوہ ایدھروں نکل کے وچ دماغ ہے ای نہیں۔ اچھا، ایدھروں قطرے پائے، توں انج کر رہیا، بھڑک وی رہے۔ ناساں چ انگل ماری تے اکھ چ وی وج گئی۔ ہڈی ہے ای نہیں وچ۔ مٹھا سیرپ پی کے روئی۔ آہ فرید نوں اوہ کوڑا پی کے روئی دا اللہ دے۔ اچھا، مٹھا پی کے روئی۔ مٹھا پی کے ہی ہی کری جاوے۔ برگر دے تن ٹکڑے ہوئے تے رون لگ پیا، مر گیا، مر گیا، مر گیا، مر گیا۔ اتوں گڈی لنگھ گئی۔ ہتھ چ پھل پھڑ کے ڈراؤنی فلم ویکھن دے۔ ہاں، شوارما پھڑ کے کہیے، ہیلو، ہیلو۔ لے، اوہ تے انگلیاں مارن۔ بارش پین ڈئی، پیزا چھت لے کے باہر آ گیا۔ سر تے لے کے؟ آہو۔ سنگر بن گیا ایہہ، املی سنگر بن گیا بھائی، سا رے گا ما پا چ گیا گان۔ تے ایہنے گایا گویا، اوہناں نے ریجیکٹ کر تا۔ کیوں؟ کہندا میں دوبارہ پرفارم کرنا۔ کہندے کرو جی۔ تے مائیک تے رومال بنھ کے گان ڈیا۔ کہندا پہلے ایہدی غلطی سی۔ اچھا، گایا میں صحیح سی۔ ہاں جی۔ ایہہ وی پر رومال ہے نہیں سی۔ رومال بنھ کے۔ ایہہ وی سا رے گا ما چ پیا تے گاؤن نہیں ڈیا۔ ہالے صرف مائیک پھڑ کے ایہی دسی ذرا، میں ٹھیک نہیں ہوں۔ آہو۔ میں ٹھیک نہیں ہوں۔ میرے گھر رش۔ آہ نہیں کم کرنا۔ یار۔ نہیں، آہ نہیں کم کرنا۔ استاد جی، مینوں دسو کی ایہہ کافی دیر توں ہون ڈیا۔ نہیں، ایہہ نہیں کم کرنا۔ سا رے گا ما چ فرید گیا، ایہنے جا کے پرفارم کیتا، سارے ججاں نے انج 10 والا ہندسہ چک لیا تے نال اوہ اک پاڑ تا۔ ہاں، چک کے اک پاڑ، زیرو رہ گیا۔ او یار، اپنے گھر ای گیا، املی وی سا رے گا ما چ گیا بھائی، ایں کر کے وچ وڑیا۔ اوہ کہندے پرفارم کرن، کہندا، "نہیں، ٹرالی بڑی تیز لنگھی، میں ڈر کے اندر آیا۔" کہندا، "ٹریکٹر ہی بہت تیز لنگھیا، میں ڈر کے اندر آیا واں، کوئی نہیں، میں چلے جانا۔" ہیں؟ اوہناں نے کی آرام ہاؤس بنایا ہے؟ کتنا بڑا اناتھ آشرم۔ ہاں، ہاں۔ ٹرالی بڑی تیز لنگھی، میں ڈر کے اندر آ گیا۔ تے اوہناں نوں کہیے، "کوئی نہیں، کوئی نہیں، کرو تسیں کم۔ میں چل جانا۔" کہندا، "میں ڈر کے اندر آ گیا۔" ٹرالیاں لنگھن ڈئیاں وا، سارے کم سانگلے والی سائیڈ تے ہون ڈیا سی۔ اک کھوتا ایہدی گلی چ آیا تے اوہنوں دوروں ویکھ کے، "آؤ جی، کی حال ہے؟" آہ تہاڈے ستیاں پئے وی کیتی ایہنے، واہ واہ۔ کھوتے والی۔ لو جی ناظرین، بہرحال یار، تسیں دس دینا تھلے کی کرنا۔ 5000 دینا اے شو دا کہ دوبارہ کراؤنا، تسیں آپے ہی جو دس دینا۔ زیادہ جنہاں دے کمنٹس ہون گے نا، کہ ہن تن آپشن نیں کہ بھئی 5000 یا ایدھر 5000 یا 2500، 2500، یا فیر کہ اگین دوبارہ مقابلہ ہوئے گا۔ دوبارہ ہی کر لو۔ نہیں، اوہ دو دس۔ دوبارہ بندا نہیں، اسیں۔ میرا ویسے ایہہ نا کہ دوبارہ کرا، تسیں کہنا دوبارہ۔ اوکے؟ ہاں۔ ایہنوں ایہدے وچ اسیں بہت زور وی لایا وا، اوہ مک گیا شو ہے بس۔ نالے سمجھا دو۔ نہیں، ایہہ نہیں، ڈائریکٹ۔ استاد جی، اٹیک والیاں توں مینوں کہہ نا، میں اوہنوں روکاں۔ ایہہ فیر اوہ جدوں ہوندا ڈائریکٹ، فیر تینوں پرابلم ہوندی۔ ہاں جی۔ میرے توں وڈا میں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ٹائم بہت تھوڑا رہ گیا۔ آپ شروع کریں سر۔ چل۔ میرے نال نا انگلیاں شنگلیاں گتھا نہ کریا کر، میں بڑے کریک دماغ دا ای تے ڈردا وی بہت ای۔ آہو۔ تے میرا زیادہ انگل کر کے توں وی نہیں گل کرنی، انگل چل جا تے ڈائریکٹ وجدی۔ میں بہت کریک دماغ دا ای تے ڈردا وی میں بہت۔ ہاں۔ چلو جی، لو جی ناظرین، اوکے، اپنا خیال رکھنا، دس دینا تناں آپشناں دے وچوں کی کرنا، دس دینا۔ اوکے جی۔ I love you. Love you.